والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله. توں فیر اتے نہیں آیا؟ اتے نہیں سی آؤنا توں؟ حمدِ بے حد مر خدائے پاک را، آن کہ ایماں داد مشتِ خاک را۔ ہزار بار بشویم دہن ز مشک و گلاب، ہنوز نام تو گفتن کمال بے ادبی است۔ حضرات محترم و گرامی قدر حاضرین و سامعین، انسان اپنی زندگی دے اندر جو اعمال کرے، انہاں دی اللہ پاک نے جزا اور سزا مقرر فرما رکھی ہے۔ ارشاد فرمایا، من عمل صالحا، جو عمل اچھے کرے، من ذکر أو أنثى، اوہ بندیاں وچوں ہووے یا عورتاں دی جنس وچوں ہووے، وهو مؤمن، اور اوہ مومن ہووے، فلنحيينه حياة طيبة، تو اللہ اس نوں مرن توں بعد پاک زندگی عطا کرنگے۔ حياة طيبة، مرن توں بعد حیات اے اور اوہدے اچھا ہون دا دار و مدار ساڈیاں عملاں تے۔ اللہ فرماندے نیں، أيحسب الإنسان أن يترك سدى۔ بندیا، ایہہ مت سمجھ کہ تینوں ایویں چھوڑ دتا جائے گا۔ أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون۔ تسی سمجھدے ہو تسی فضول پیدا کیتے گئے اور تساں واپس نہیں جانا؟ نہیں۔ إنا لله وإنا إليه راجعون۔ تسی واپس پلٹائے جاؤ گے اور اللہ دی بارگاہ وچ کھڑے کیتے جاؤ گے۔ تو اپنی زندگی وچ عمل دیاں دو قسماں ہوندیاں۔ اک عمل اوہ ہے جیہڑا بندہ کردا ہے اور بندے دی زندگی نال اوہ عمل وی ختم ہو جاندا ہے۔ اوہ عمل غلط نہیں۔ مثلاً اسی نماز پڑھنے آں، بڑا وڈا عمل ہے، لیکن اسی فوت ہو گئے آں، ہن نماز نہیں پڑھ سکدے۔ اسی روزہ رکھنے آں، بہت بڑا عمل ہے، لیکن فوت ہون توں بعد بندہ روزہ نہیں رکھ سکدا۔ اک عمل اوہ ہے جیندا فوت ہون توں بعد وی نفع ہوندا ہے۔ اور اوہ عمل کیسا ہے؟ مثلاً کسے نے ایہہ مسجد بنائی ہے، تو جتنی دیر لوگ ایہدے وچ نماز پڑھدے پئے نیں، اوہ بندہ فوت ہو گیا، لیکن ثواب اس نوں مل رہیا ہے۔ ایہنوں صدقہ جاریہ کہندے۔ اور یاد رکھو بھائیو، آ تسی وڈے وڈے بندے بیٹھے ہو، اسی میں اپنی تھوڑی جیہی زندگی چ ویکھیا اے، بڑے بڑے بندے مر گئے نیں، انہاں دا ناں ہی کوئی نہیں لیندا۔ تاریخ گواہ ہے، بڑے بڑے لوگ فوت ہو گئے نیں، انہاں دا نام ہی کوئی نہیں لیندا کہ کوئی بندے ایتھے ایسے سن۔ لیکن جنہاں بندیاں نے اچھے عمل کیتے نیں انسانیت واسطے، جیہڑے انسان دے کم آئے نیں، انسانیت دا درد رکھن والے لوگ سن، اوہ بھاویں غریب سن، لیکن انہاں دا نام اج بھی زندہ ہے۔ اور نام زندہ ہون نالوں فضیلت والا کم اے کہ انہاں دے عمل دا اجر انہاں نوں جا رہیا۔ تو ایہہ کمال ہے کہ انسان انسانیت واسطے، دوجیاں بندیاں واسطے کجھ سوچے۔ سب توں چنگا بندہ کون ہے؟ تو رسول اللہ فرماندے نیں، جیہڑا اپنے واسطے نفع حاصل کر رہیا ہے، اوہ نہیں سب توں چنگا۔ اوہ چنگا ہے، لیکن سب توں چنگا کون ہے؟ خیر الناس من ینفع الناس۔ سب توں چنگا اوہ ہے جیہدے توں دوجے نفع لے رہے، جیہدی شخصیت توں، جیہدی ذات توں، جیہدے اختیار توں، جیہدے پیسے توں، جیہدی زبان توں دوسرے لوگ نفع اٹھا رہے نیں، اوہ اچھا آدمی۔ خیر الناس من ینفع الناس، بہترین وہ ہے جس سے لوگوں کو نفع حاصل ہو۔ نفع لینے والا اچھا ہے، لیکن سب سے اچھا وہ ہے جو نفع دے رہا ہے۔ ہم سب بینیفٹس لینا چاہتے ہیں، مجھے بینیفٹ ملنا چاہیے، مجھے منافع ملنا چاہیے۔ ہم یہ نہیں سوچتے کہ ہم دیتے کیا ہیں، ہم ڈیلیور کیا کرتے ہیں معاشرے میں، گلی میں، محلے میں، برادری میں، ہماری خدمات کیا ہیں، ہماری سروسز کیا ہیں۔ اسی کی دینے آں بندیاں نوں؟ ساڈے اندر بدقسمتی نال ایہہ ذہن بنا دتا گیا ہے کہ کسے نوں نفع دینا نہیں۔ اور اوہ ذہن کجھ بندیاں چ اس حد تک چلا جاندا ہے۔ پنجابی دی اک مثال بنی کہ کجھ بندے ایڈے بدبخت ہوندے نیں، انہاں نوں پتہ لگ جائے، چل رہن دیو یار، ایہہ کی مثال دینی؟ اوہ بندے ناراض ہی نہ ہو جان، ساڈیاں وی گلاں کردے ہوئے، رہن دیو۔ حضرات، عرض کر رہیا ساں کہ نفع حاصل کرنا کمال نہیں۔ سوچیا کرو یار، کوئی ساڈے کولوں نفع حاصل کر لے۔ اسی کسے دی خوشی دا باعث بن جائیے۔ زبیدہ زوجہ ہارون الرشید۔ ہارون الرشید اس وقت مسلماناں دا بادشاہ سی، جدوں مسلماناں دی دنیا اتے بظاہر پیک تے سن۔ Golden period, golden period of Islamic history. Haroon الرشید، اس دی بیوی زبیدہ بنت جعفر، بہت عاقلہ اور دانا خاتون سی اور بڑی خدا ترس عورت سی۔ دنیا دیاں امیر عورتاں وچ ایہدا شمار ہوندا ہے۔ مورخین نے لکھا ہے کہ ایہہ عورت پہلی عورت ہے جن نے اپنیاں جتیاں تے ہیرے لائے سن۔ اوہدا باپ وی بادشاہ سی، اوہدا بھائی وی بادشاہ سی، اوہدا خاوند وی بادشاہ سی، اوہدا پتر وی بادشاہ سی۔ بڑی عاقلہ اور دانا عورت سی، اور اللہ والیاں نال اور مخلوق خدا نال محبت کرن والی خدا ترس عورت سی۔ اتنی دولت ہون دے باوجود مغرور نہیں سی۔ انہیں خواب تکیا، انہوں ایک خواب آیا کہ اوہ اک چوک وچ کھڑی اے، چوراہے وچ، اور لوگ آندے نیں، ماڑے چنگے، کالے سفید، وڈے نکے، تے اوہدے نال برائی کردے نیں چوک وچ اور چلے جاندے۔ برائی سمجھدے؟ یعنی زنا جس نوں کہندے ہو تسی، اوہدے نال برائی کردے نیں اور چلے جاندے نیں۔ بظاہر خواب بڑا برا سی۔ تو زبیدہ نے جدوں ایہہ خواب تکیا تے اوہ بڑی حیران ہوئی کہ ایہہ خواب عجیب اے۔ اس وقت جیہڑے بہت بڑے عالم سن تعبیر الرؤیا دے، علامہ ابن سیرین، اس نے انہاں نوں، اپنی نوکرانی نوں بھیجیا کہ توں جا کے کہہ کہ مینوں خواب آیا اے، میرا ناں نہ لئیں، کیونکہ خواب بڑا عجیب جیہا اے، تو میری بدنامی دا باعث بنے گا کہ ملکہ کیویں دے خواب تکدی۔ تے توں نوکرانی نوں کہہ کہ اپنا نام لے کے کہہ کہ مینوں خواب آیا اے تے ایہدی تعبیر دسو۔ علامہ ابن سیرین رحمۃ اللہ تعالیٰ علیہ اسلامک ہسٹری دے اندر تعبیر الرؤیا دے امام شمار ہوندے، بہت بڑے معبر سن۔ اوہ لونڈی خادمہ انہاں کول گئی تے کہن لگی، میں خواب تکیا اے کہ میں چوراہے وچ کھڑی ہاں، لوگ آندے نیں اور میرے نال برائی کر کے چلے جاندے۔ تو علامہ ابن سیرین نے فرمایا، ایہہ خواب تینوں آ ہی نہیں سکدا۔ جتنا مبارک اور برکت والا ایہہ خواب اے نا، ایہہ نوکرانی ویکھ ہی نہیں سکدی۔ جا، چلی جا۔ اوہ نوکرانی بڑی حیران ہوئی۔ اور ایہہ واقعی ایسا فن اے تعبیر الرؤیا، ایہہ خواب اک کوڈ ہوندا اے، اک کوڈ ہوندا اے، کوڈ۔ اس کوڈ نوں ڈی کوڈ کرنا علم اے، اور اس نوں کہندے نیں تعبیر الرؤیا۔ اللہ کریم نے اس فن دے اُتے قرآن پاک وچ بڑی تفصیل نال بیان فرمایا۔ حضرت یوسف علیہ السلام اس فن دے پہلے امام نیں۔ اللہ فرماندے نیں، وَكَذَلِكَ يَجْتَبِيكَ رَبُّكَ وَيُعَلِّمُكَ مِن تَأْوِيلِ الْأَحَادِيثِ وَيُتِمُّ نِعْمَتَهُ عَلَيْكَ۔ اے پیارے یوسف، يُعَلِّمُكَ مِن تَأْوِيلِ الْأَحَادِيثِ، ہم نے آپ کو خوابوں کی تعبیر کا علم عطا فرمایا ہے۔ حضرت یوسف علیہ السلام نوں خواباں دی تعبیر دا بڑا خصوصی علم اللہ نے، ایہدے ویسے نبی سارے علم والے ہوندے، پر حضرت یوسف ایہدے سپیشلسٹ سن۔ انہاں نے ایہدے وچ سپیشلائزیشن حاصل سی اللہ دی طرفوں۔ اوہ جیویں ڈاکٹر سارے ہی ہوندے نیں، کجھ ہارٹ سپیشلسٹ ہوندے نیں، کجھ کڈنی سپیشلسٹ ہوندے نیں، کجھ برین سپیشلسٹ ہوندے نیں۔ تو اوہ اس طرح ہر نبی علم والا ہوندا اے، لیکن کجھ انبیاء نوں اللہ کجھ، مثلاً حضرت سلیمان نوں اللہ فرماندے نیں، علمنا منطق الطیر، ہم نے اپنے نبی سلیمان کو پرندوں کی بولیاں جاننے کا علم عطا فرما رکھا تھا۔ سارے نبی جاندے نیں، پر اوہ ایہدے وچ سپیشلسٹ۔ سارے نبی ہی شفا دیندے نیں، لیکن حضرت عیسیٰ نوں اللہ پاک نے ایہہ خصوصاً عطا فرمایا سی، وأبرئ الأكمه والأبرص وأحيي الموتى بإذن الله۔ اوہ جنہوں ہتھ لانا، اوہ کوڑھا سوہنا ہو جاندا سی تے لولھا لنگڑا صحیح ہو جاندا سی۔ ایہہ انہاں نوں اللہ پاک نے عطا فرمایا سی۔ ویسے سارے نبی علم والے نیں، لیکن حضرت داؤد علیہ السلام نوں اللہ فرماندے نیں، وعلمناه صنعة لبوس لكم، ہم نے آپ کو لوہے کی زرہیں بنانے کا علم عطا فرما رکھا تھا۔ لوہا ان کے ہاتھ میں نرم ہو جاتا تھا، حضرت داؤد علیہ السلام۔ اس طرح اللہ نے انبیاء نوں علوم عطا فرمائے، الگ الگ سپیشل سپیشل علم۔ حضرت یوسف علیہ السلام نوں اللہ نے تعبیر الرؤیا وچ سپیشل علم عطا فرمایا۔ تو خواب اک کوڈ ہوندا اے۔ عزیز مصر نے خواب دیکھیا، اس خواب دا ذکر قرآن دی سورہ یوسف وچ موجود اے کہ ست سٹے ہرے بھرے، ست سٹے کمزور نیں۔ ست سٹے ہرے بھرے نیں اور ست کمزور، ویک نیں، پورے پلے نہیں۔ ست گاواں موٹیاں نیں تے ست بالکل کمزور نیں، اور موٹیاں گاواں کمزور گاواں نوں کھا گئیاں نیں۔ کسے معبر نوں ایہدی تعبیر نہیں سی ہوندی کہ ایہدا مطلب کی۔ حضرت یوسف علیہ السلام نے فرمایا، 7 سال فصل اچھی ہووے گی، اور 7 سال فصل اچھی نہیں ہووے گی، قحط ہووے گا۔ اور جیہڑا پہلیاں 7 سالاں وچ فصل زیادہ ہووے گی، او پچھلے 7 سالاں والے موٹیاں گاواں نوں چھوٹیاں گاواں کھا جان گیاں۔ یعنی ست گاواں موٹیاں نیں تے ست گاواں چھوٹیاں نیں اور لسیاں نیں، لسیاں موٹیاں نوں کھا گئیاں۔ تو فرمایا، او جنہاں وچ تھوڑی کنک پیدا ہووے گی، او جنہاں سالاں وچ زیادہ پیدا ہووے گی، انہاں دے سٹور کردہ گندم وی کھا جان گے۔ تو جیسا آپ نے بیان فرمایا سی، ویسا ہی ہویا۔ ایہہ خواب ہوندی ہے۔ خواباں دی علماء نے اگوں کئی اقسام بیان کیتیاں نیں۔ اک خواب او نیں جیہڑی رات دے پہلے حصے چ ہوندیاں نیں، اک خواب او نیں جیہڑیاں رات دے آخری حصے چ ہوندیاں نیں۔ جیہڑیاں پہلے حصے چ ہوندیاں نیں، انہاں چوں اکثر معدے دی خرابی دی وجہ توں ہوندی۔ سمجھ آ گئی نا؟ ہاں جی۔ اور جو رات دے آخری حصے چ تہجد دے وقت ہوندیاں نیں، او اچھیاں اور سچیاں خواباں ہوندیاں نیں۔ اور جویں دا بندہ ہووے، اللہ والیاں دیاں خواباں وی اونیاں اچھیاں ہوندیاں نیں۔ خواب نبوت دا جز نیں۔ خواب نبوت دا جز نیں۔ تو وحی نہیں آئے گی، خواباں آؤن گیاں لوکاں نوں۔ اس واسطے خواب آؤندے نیں اور آؤن والے وقت دے بارے انہاں نوں آگاہی مل جاندی ہے۔ اچھا خواب آوے تو بیان کریا کرو، برا خواب آوے تو اس نوں اگے بیان نہ کریا کرو۔ بلکہ علماء نے ایہدے آداب لکھے نیں کہ اگر تسی سو رہے ہو اور تہانوں برا خواب آیا ہے تو کروٹ بدل لو اور لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم پڑھ کے تین مرتبہ کھبے پاسے تھوک دیو اور سو جاؤ کہ ایہہ شیطان دی طرف۔ اچھا خواب آوے تو اللہ دا شکر ادا کرو اور لوکاں اگے بیان کر سکدے ہو۔ تو خواب اک علم ہے، اس دی تعبیر کرنا ایہہ علماء دا کم ہوندا ہے۔ ایہہ اک باقاعدہ نالج ہے جس نوں تعبیر الرؤیا کہندے نیں۔ اک فن ہے، جو اس توں واقف ہوندے نیں، او جاندے ہوندے نیں کہ ایہدا مطلب کی ہے۔ بظاہر خواب اچھا ہوندا ہے، تعبیر اچھی نہیں ہوندی۔ غوث پاک دے اک مرید نے خواب ویکھیا کہ میں روز جنت وچ ہونا۔ آپ نے فرمایا، ہن جدوں جنت وچ ہوویں، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم پڑھیں۔ اگلی راتی خواب آیا، ایہہ پڑھیا تے روڑی تے کھلوتا سی۔ ہن اس آکھیا، سرکار، مینوں سمجھ نہیں آئی۔ فرمایا، ایہہ شیطان بھگان دا نسخہ ہے، جیہڑا تینوں روز راتی جنت وچ لے جاندا سی، شیطان سی۔ ایہہ خواب جیہڑا ملکہ زبیدہ نے ویکھیا، ایہہ بظاہر اچھا نہیں سی کہ لوک اوہدے توں نفع حاصل کر رہے۔ انہاں نے او بھیجیا کہ جاؤ پتہ کرو کہ ایہہ کیسا خواب ہے۔ او عورت آئی نے پچھیا تو علامہ ابن سیرین نے فرمایا کہ خواب تہانوں نہیں آیا۔ او پھر واپس آ گئی، اس آکھیا، جی او آہندے نیں تینوں آیا ہی نہیں۔ فرمایا، پھر جا میرا ناں دس دے۔ او عورت آئی، انہیں دسیا کہ جی ایہہ خواب واقعی مینوں نہیں آیا، ملکہ زبیدہ نوں آیا۔ تو علامہ ابن سیرین نے کہیا، انہاں نوں مبارک ہووے، اللہ تعالیٰ انہاں کولوں کوئی ایسا کم لوے گا جیہدے توں ساری مخلوق، امیر غریب، نکے وڈے، کالے گورے، سارے فائدہ اٹھان۔ اللہ انہاں دی ذات توں کوئی ایسا کم لین والا ہے، عنقریب انہاں کولوں کوئی ایسا کم لیا جائے گا۔ او بات ملکہ دے ذہن وچ بیٹھ گئی۔ اس سال ملکہ حج کرن گئی۔ جدوں حج کرن واسطے گئی تو جو حاجی سن، انہاں نوں پتہ لگا کہ ملکہ حج تے آئے نیں، تو مکے وچ پانی دی بڑی قلت سی۔ لوک جمع ہوئے تے او ملکہ زبیدہ کول آئے، درخواست پیش کیتی کہ بی بی جی، کوئی مہربانی کرو تے ایہہ حاجیاں واسطے پانی دا انتظام ہو جائے، کوئی مسئلہ حل نہیں ہوندا پیا پانی دا، بڑی تکلیف ہے۔ جدوں انہاں ملکہ نے سنیا، اس وقت مسلماناں دا عروج سی، اعلان ہو گیا، پوری دنیا دے انجینئر اکٹھے ہو جان۔ ساری دنیا دے انجینئر اکٹھے ہو گئے۔ ملکہ نے انہاں نوں اک حکم دتا کہ مکے شہر وچ وافر پانی ہونا چاہیے۔ لو ہن مکے وچ پانی ہے بڑا ڈونگھا، اور پانی دا کوئی سسٹم نہیں سی۔ انجینئر پھر لگ گئے۔ تھوڑی دیر بعد کجھ عرصہ گزریا، انہاں علاقے the survey کیتا اور اوہدی فزیبلٹی رپورٹ تیار کیتی کہ مکہ توں طائف جاندیاں راہ وچ اک وادی آندی ہے، وادی حنین، سوری، وادی نعمان۔ مکہ توں، میں اس دی زیارت کیتی، مکہ توں طائف جاندے وادی نعمان اک جگہ ہوندی ہے، اوتھے بارشاں بہت ہوندیاں اور طائف بہت ٹھنڈا علاقہ ہے۔ اللہ پاک دے رنگ نیں، مکہ گرم بڑا ہے، تھوڑا جیہا پراں طائف ہے، اوہ ٹھنڈا بڑا ہے۔ ایہہ درمیان وچ اتھے بارشاں بہت ہوندیاں نیں اور وادی پیالے دی طرح ہے۔ تو اتھے ڈیم بنایا جائے اور زیر زمین سطح دی، پانی دی سطح وی اتھے بلند ہے۔ پانی کڈھیا وی جا سکدا ہے اور جمع وی کیتا جا سکدا ہے، دوویں بنائے جان اور اتھوں اک نہر بنائی جائے۔ دنیا حیران ہے، اج وی لوگ اس نوں عجوبہ تصور کردے نیں کہ وادی نعمان دے اندر ڈیم بنائے گئے اور اتھوں پانی کڈھیا گیا، اس ڈیم وچ ڈالیا گیا۔ اوہ پانی پھر اک پائپ نما نہر بنائی جائے، پائپ نما نہر بنائی جائے اور اوہ پہاڑاں وچ اور صحرا وچ گھومدی ہوئی آوے اور عرفات وچ پانی آوے، پورے مکے وچ پانی آوے۔ جدوں انہاں آ کے ایہہ نقشہ دتا تے دے کے چپ کر گئے، تے بی بی کہیا، "چپ کر گئے ہو؟" کہن لگے، "بی بی جی، ایہدے تے خرچہ بہت آوندا ہے۔" تو اس نے اک تاریخی بات کیتی، تاریخی بات کہ اگر سونے دی وی بنے نا، اک کدال تے 1 دینار لگے تو میں دیاں گی، نہر چلاؤ۔ اوہ کیسے لوگ سن جنہاں نوں رب پیسہ دیندا سی تے خرچن واسطے دل دیندا سی۔ حضرت شیخ سعدی فرماندے نیں، "توانگری بہ دل است نہ بہ مال، بزرگی بہ عقل است نہ بہ سال۔" بندہ وڈا سالاں نال نہیں ہوندا، عقل نال ہوندا۔ بندہ وڈا سالاں نال نہیں ہوندا، عقل نال وڈا ہوندا ہے۔ تے بندہ امیر مال نال نہیں ہوندا، سخی بندہ دل نال ہوندا ہے۔ توانگری بہ دل است، ایندا تعلق دل نال ہے۔ مال زیادہ ہون نال بندہ امیر نہیں ہوندا۔ اس نے کہیا کہ اگر اک کدال، ردا اسی پنجابی چ سدنے آں، اک ردا، اک ردے تے 1 دینار خرچ آوے تے میں دیاں گی، شروع کر۔ اوہ نہر دا میں نقشہ دیکھیا ہے، میں حیران ہو گیا۔ دنیا دا عجوبہ ہے۔ سعودی حکومت دنیا دی امیر حکومت ہے، نہیں چلا سکے۔ انہاں نے ہن ارادہ کیتا ہے بھئی اس نوں دوبارہ چلائیے، نہیں چلا سکے، کیونکہ بہت مہنگا منصوبہ ہے۔ لیکن اس عورت نے چلایا اور 1200 سال نہر چلدی رہی۔ 38 کلومیٹر دا رقبہ ہے وادی نعمان توں مکہ شریف تک، 38 کلومیٹر نہر بنائی ہے اور انہاں نے نہر نوں اتنا خوبصورت بنایا ہے۔ میں اس نہر نوں دیکھیا ہے، اجے وی اوہ نہر موجود ہے، کافی نہر اجے وی موجود ہے عرفات دے میدان وچ۔ اوہدے آثار موجود نیں اور جبل رحمت دے قریب بالکل اوہ ٹوٹیاں وی بنیاں ہوئیاں نیں پتھر دیاں، کہ کس طرح پانی نکلدا سی، کس طرح لوگ پانی بھردے سن، اوہ سارا۔ پھر بندے نوں دلچسپی ہووے تے بندہ انہاں چیزاں دی طرف توجہ وی کردا ہے کہ ایہہ کس طرح بنی، ایہہ کس طرح بنی۔ تے او اتھے اجے وی او نہر ساری بنی ہے اور ہے، ویکھن والے اس نوں دیکھ سکدے۔ لیکن عام بندیاں نوں نہیں پھر پتہ ہوندا کہ اس چیز دی آثار جیہڑے نے، انہاں دی تاریخی اہمیت کی ہے، او پھر نہیں دیکھ سکدے۔ او انہاں نے نہر بعد پہاڑاں دے وچوں لنگھی ہے، بعد دے اتوں لنگھی ہے، اور سواد والی گل اے کہ نہر وچ کوئی پمپ نہیں سی لگایا۔ پانی اک پاسوں ڈالیا جاندا سی اور 38 کلومیٹر پانی مسلسل خود چلدا سی۔ بنان والیاں نے اس دور وچ اوہدی ڈھلان انج بنائی سی کہ اگر اک پیالہ پانی دا وادی النعمان وچوں سٹیا جایا تو سدھا اتھوں آ کے نکلدا سی۔ 1 انچ انہاں راستے وچ اوہدی ڈھلان تھلے اتے نہیں ہون دتی۔ پہاڑ آئے نے، راہ چ ریگستان آئے نے، انہاں تھلوں لنگھائی اے، اتوں لنگھائی اے، لیکن اوہدی ڈھلان انج رہی اے نالی دی۔ آ ساڈے انجینئر تے مسیت وچوں اوتھے لے جاندے آ، ہیٹھوں اتے تے اتوں تھلے کر چھڈدے نا بادشاہ۔ تسی ویہندے ہی رہندے ہونے۔ ایہہ پنڈاں چ گلیاں نالیاں بنا کے جاندے نے تے پانی پھر کھڑا ہوندا اے۔ کی ہویا؟ آہندے جی اگوں اچی کر چھڈی نے، پچھوں نیویں کر چھڈی۔ ساڈے انجینئر تے بادشاہ ہو۔ ہاں جی، ساڈے انجینئر او ہوندے نے جیہڑے اک دن سکولے نہیں گئے ہوندے۔ ہاں جی، آ پکیاں بنان والے، او جیہڑی پلی توں گڈی لنگھدی اے، او اک واری اتاں جاندی اے، پھر تھلے آندی۔ بھائی، ایہہ کی؟ انہاں آکھیا، ایہہ جی پھر انجینئر ہی انج دے سن۔ ساڈے انجینئر تے بادشاہ ہوندے۔ ہاں جی، جنہاں نوں ناں لکھنا نہیں آوندا، انگوٹھا چھاپ نہیں، او ساڈیاں سڑکاں وی بنا دین تے ساڈیاں نالیاں وی بنا دین، پھر انجینئرنگ وی تے انج دی ہونی ہوندی۔ آ اک ہی سڑک ساڈی صحیح اے، پچھیے کیں بنائی اے تے آہندے نے، ایہہ کافراں بنائی سی۔ اب کوریا والے کافر ہی سن، ایہہ کافراں بنائی اے موٹر وے، لہذا او ٹھیک بنی اے، یا دوجیاں اسی آپ بنائی اے۔ او مسلماناں دے عروج دا دور سی۔ اور ایہہ بڑی حیران کن بات اے کہ 38 کلومیٹر پانی چلے اور بغیر رکاوٹ توں سدھا آوے۔ ایہہ انجینئرنگ دا شاہکار، نہر بن گئی، پانی چل گیا۔ تو انہاں دا جو کیپیٹل سٹی سی، رہائش سی، او بغداد وچ سی، زبیدہ دی۔ انجینئر جیہڑا اے، او سارا لے کے گیا، کاغذ لکھیا اے کلندہ اک کہ ایہدے وچ حساب لکھیا اے۔ تہاڈے دستخط چاہیدے کہ ایہہ پیسہ تہاڈا کتھے کتھے خرچ ہویا اے، حساب چیک کرو۔ تو دریائے دجلہ دے کنارے تے زبیدہ سیر کر رہی سی۔ اس نے او کاغذ لے، سائن کیتے اور قلم رکھ کے تے کاغذ پھاڑیا اور اس نوں دریا چ سٹ دتا۔ تو اس بندے نے کہیا، بی بی جی، حساب نہیں کرنا؟ فرمایا، جے توں کجھ ساڈے توں ہور لینے نیں تے لے لے، تے جے ساڈے تیرے ول بندے نیں تے چھڈے۔ مالکا، ترکنا الحساب لیوم الحساب۔ اج میں تیرے نال حساب نہیں کردی، جدوں میں تیرے بوہے تے آواں، حشر دے دن میرے نال حساب نہ کریں، معاف کر دے۔ میرے اللہ، مینوں معاف کر دیں، میرے نال حساب نہ کریں، حساب نہیں دے سکدے۔ تو او لوگ سن جنہاں نوں رب نے مال دتا۔ او عورت پھر فوت ہو گئی۔ اک انڈیا دے عالم صاحب نے ایہہ گل انہاں لکھی اے، ہسٹری وچ نہیں پڑھی میں، ایہہ اک انہاں لکھی انڈیا دے مولوی صاحب، کہ عورت فوت ہو گئی۔ اوہدے توں کسے پچھیا، بی بی زبیدہ، اللہ تہانوں جنت دتی؟ کہیا، ہاں، اللہ نے مینوں جنت عطا فرمائی۔ حضرات محترم، تو اج صدیاں بیت گئیاں، 1200 سال نہر چلدی رہی۔ ہن تو سعودی گورنمنٹ نے اس نوں قومی ورثہ قرار دے کے محفوظ کر لیا کہ ایہہ ساڈے واسطے اک عجوبہ ہے ایہہ نہر، اور ایہہ واقعی عجوبہ ہے۔ تو دولت تے بڑیاں بندیاں کول، بڑے بڑے بادشاہ گزرے نیں، تہانوں انہاں دا نام وی نہیں یاد ہونا، مینوں وی نہیں پتا ہونا، لیکن اوہدا نام یاد ہے۔ کیوں؟ انہیں کوئی کم ایسا کیتا ہے۔ ایسی عورت، ایسی عورت، لیکن عورت ہو کے انہیں کم ایسا کیتا ہے، صدیاں بیت گئیاں، ہور صدیاں لنگھ جانیاں، لیکن اوہدا نام وی زندہ ہے، اوہدا کم وی زندہ ہے۔ تو بھئی بندہ اوہ ہے جیہڑا کوئی کم ایسا کر جائے۔ جنہوں اللہ مال دتا ہے، دولت دتا ہے، تہاڈی مال تے دولت وچوں کسے بندے نوں نفع ہو جائے۔ اگر تہانوں اللہ نے مال دولت نہیں دتا تے زبان تے دتی ہے، ہتھ تے دتے نا، پیر تے دتے نا، عقل دتا ہے، کوئی کسے نوں انہاں چوں ہی نفع حاصل کر لین دیو۔ کوئی بندہ ساڈے توں نفع حاصل کر سکدا ہوئے تو ضرور نفع حاصل کرے۔ ایسے بنو کہ لوگ تہاڈے توں فائدہ اٹھا لین، لوگ تہانوں نفع بخش محسوس کرن، باعث آزار نہ بنو خلق واسطے، خلق واسطے باعث رحمت بنو، خلق واسطے باعث راحت و آرام بنو۔ مخلوق واسطے۔ ہاں، پھر یاد آیا، سرکار نے فرمایا، چنگا کون ہے؟ خیر الناس من ینفع الناس۔ چنگا اوہ ہے جیہدے توں لوگ نفع حاصل کرن۔ میرے عزیزو، میرے ساتھیو، تسی بھلے لوگ ہو، مڈل کلاس بندے ہو، تسی امیر لوگ نہیں، مڈل کلاس بندے ہاں۔ لیکن مڈل کلاس ہونا عیب نہیں، کمینہ ہونا عیب ہوندا ہے۔ غریب ہونا عیب نہیں، کمینہ ہونا عیب ہوندا ہے۔ بندہ غریب امیر، ایہہ مالک دے اپنے رنگ نیں۔ بندے دی نیت صاف ہونی چاہیدی ہے، دل صاف ہونا چاہیدا۔ مر سارے ہی جانا ہے، چودھری وی مر جانا ہے تے کمی وی مر جانا ہے، شاہ ہوراں وی مر جانا ہے، مریداں وی مر جانا ہے، پیراں وی مر جانا ہے، مر ساریاں جانا ہے۔ بندے نوں زندگی ایسی لنگھانی چاہیدی ہے۔ میرے مرشد فرید فرماندے نیں، دنیا اتے رکھ فریدا ایسا بہن کھلون، توں ہوویں تے ہسے دنیا، توں جاویں تے رون۔ کوئی بھائیا، کوئی چنگا کم کر چھڈنا چاہیے، کوئی کسے نال بھلائی کر چھڈنا، کوئی کسے واسطے خوشی دا باعث بن جائے، ساڈی وجہ توں کوئی تکلیف نہ ہووے، ساڈی وجہ توں کسے دا دل نہ دکھے، ساڈی وجہ توں کسے دے دل نوں ٹھیس نہ پہنچے، کسے دی اکھ چوں ساڈی وجہ توں اتھرو نہ نکلے، کسے دیاں لباں تے ساڈی وجہ توں مسکراہٹ آ جائے تو کمال ہو جائے۔ کوئی ساڈی وجہ توں خوش ہو جائے تو کمال ہو جائے۔ اسی کسی دی خوشی دا باعث بن جائیے تو کمال ہو جائے۔ کسے انسان the help کر دئیے تو کمال ہو جائے۔ سو دوستو، عزیزو، انج دی زندگی لنگھاؤ۔ اگر جنا جنا اللہ نے تہانوں دتے ہے، اوہدے چوں اتنا اتنا۔ اللہ فرماندے نیں، وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُم مِّن قَبْلِ أَن يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ۔ جو اللہ نے تہانوں مال دتا ہے، موت آن توں پہلے اوہدے چوں رب دے راہ تے خرچ کر دیا۔ موت آن توں پہلے کوئی اچھا عمل کر سکدے ہو مخلوق واسطے تے کر دیو۔ اللہ تہاڈے تے اور میرے تے راضی ہووے۔ وما علینا الا البلاغ۔